اور مقصد زندگی بندگی ہے، مقصد حیات اللہ دی یاد ہے۔ انسان اس دنیا دے اندر آیا، پھر چلا گیا زندگی گزار کے، نہ ہی اپنی مرضی دے نال آیا نہ اپنی مرضی دے نال گیا۔ تو پھر جس وقت آیا اللہ دی مرضی دے نال اور جانا بھی اس دی مرضی دے نال ہے، تو پھر زندگی بھی اسی دی مرضی دے نال گزارنی چاہیے۔ جو اس دی مرضی ہے، اس دی رضا ہے، اس دی رضا کے مطابق اپنی زندگی نو گزارے۔ اور بزرگان دین لکھ دن زندگی دی مثال 3 دناں نو دین دن کہ ایک دن گزر گیا، اج دا دن موجودہ دن نے، کل دا آن والا دن نے۔ فرمایا جو گزر گیا تیرے ہاتھ دے وچوں نکل گیا، کل آن والے دے متعلق تینوں کوئی پتہ نہیں تیری زندگی کتنی ہے، کل دا دن تینوں نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ فرمایا کہ تیرے کو صرف اج دا دن نے۔ اور جدو انسان انہاں دناں دی، اس ٹائم دی، اس وقت دی قدر کردا ہے، پھر بزرگ لکھ دیں کہ اس دنیا دے اندر اتنا دل لا، اتنا اس دی محنت کر دنیا دی جتنا تو اس دے اندر رہنا، اور اتنی محنت کر اس وقت دے واسطے جتنا تو اس وقت دے اندر آخرت دے اندر رہنا۔ اگر قرآن مجید دے حوالے دے نال ایک دن نو دیکھیا جائے، آخرت دے جو 50,000 سال دا دن ہے، اور اپنی زندگی دے 100 سال اس 50,000 سال دے سامنے رکھے جان، اور انہاں نو کیلکولیٹر دے نال حساب کیتا جائے، تے 50,000 سال دے سامنے 100 سال دے 2 یا 1.5 منٹ بندا ہے۔ فرمایا کہ انہاں 2 یا 1.5 منٹ دی خاطر کروڑوں سالاں دی زندگی نو تو دا دے اتے لگایا ہویا ہے۔ حدیث پاک دے اندر آندا کہ زمین و آسمان دے درمیان نہ خالی جگہ ہے، بہت ساری جگہ، اس نو نہ رائی دے دانیاں دے نال بھر دیتا جائے، اور ایک پرندہ 1000 سال بعد ایک دانہ چاہے یا کھا لوے، تو فرمایا اندازہ کرو کتنا وقت گزرے گا 1000 سال بعد ایک رائی دا دانہ۔ اور جدوں زمین آسمان ساری بھری ہوئی تے دانے ختم ہو جان، فرمایا کہ آخرت اس تو بھی بڑی ہے، آخرت دی اتنی مدت ہے، اس تو بڑی ہے۔ تو فرمایا کہ اس دنیا تیرے واسطے امتحان گاہ ہے، اس دے اندر نہ اپنی زندگی اللہ دی رضا دی خاطر، اللہ دے حکم دے مطابق اس زندگی نو گزار۔ بادشاہ سی نا، اس نے نا دنیا دے اتے آن کے لوگاں نے ڈیرے لگان دی بھی حد کر دیتی ہے۔ بادشاہ نے آ کے دنیا دے اتے بنایا محل بنا کے، پھر اس محل نو دیکھیا، اے نہیں پتا کہ قارون دی طرح اے محل اس دے اندر جانا بھی مینوں نصیب ہونا ہے کہ نہیں، لیکن بہرحال محل بنا لیا۔ اور اس نے دیکھیا جس جگہ دے اتے کمزوری سی، جس جگہ دے اتے کمی سی، رنگ روغن دی کمی یا بناوٹ دی کمی، زیبائش دی کمی، اس نے تو ساری کمی پوری کر دیتی۔ عام آدمی نالوں بادشاہ دا ذہن اچھا ہوندا، اس نے اپنی نگاہ دے نال دیکھیا، اپنی نگاہ دے نال دیکھ کے مطمئن ہویا۔ جدو مطمئن ہویا نا، تو اس نے پھر اپنی سلطنت دے اندر اعلان کرا دیتا کہ میرے محل نو آن کے کوئی دیکھے اور اس دے اندر اگر کوئی نقص ہے تو نکالے۔ اسی نے بڑے اچھے اچھے مکان بنا دے ہاں، سارے کم کر دے ہاں،
اور اپنی طاقت دے مطابق اس کی زیبائش اس طرح محسوس ہوتا کہ جس طرح اتھے ہی رہنا۔ اس نے اعلان کرا دیتا کہ لوگ آ کے میرے محل نو دیکھن، وزٹ کرن، اور وزٹ کے بعد اگر میرے محل دے اندر کوئی نقص ہے تو وہ مینو دسے، میں وہ نقص بھی کرنا چاہتا، اور جو آدمی نقص نکالے گا اس نے انعام بھی دیاں گا۔ لوگ آندے رہے، محل دیکھ دے رہے، کسی نے کوئی نقص نہیں کٹیا۔ ایک بابا آ گیا، اس نے دیکھیا نا تے بادشاہ سلامت نے بلایا، فرمایا کہ اس بابے نو بلاؤ۔ جدو بابے نو بلایا نا تو بابے کو بادشاہ نے پوچھا، بابا میرا محل کیسا لگ گئی؟ اس نے آکھیا تیرا محل بہت اعلیٰ ہے۔ اس نے پوچھا بادشاہ نے کہ دے وچ کوئی نقص بھی ہے؟ کہندا کہ 2 نقص نو۔ بادشاہ الرٹ ہو گیا، کہندا کہ دنیا میرا محل دیکھیا لیکن نقص نہیں کڈیا، اور یہ بابا میرے محل دے وچوں نقص کس طرح کڈدا؟ دے کپڑے بھی اچھے نہیں، دی سوچ بھی کپڑے دے مطابق ہو سی۔ بادشاہ نے کہا کہ 10 نقص کیے؟ اس نے کہا بادشاہ سلامت نقص ایک تیرے اندر ہے، ایک محل دے اندر ہے۔ نہ سدا یہ محل رہنا، نہ سدا تو رہنا۔ تیرا محل بھی ناقص ہے، تیری زندگی بھی ناقص ہے، اور ایک بڑھیا ہے، ایک دن اس نے گرنا ہے، ڈھہنا ہے، ایک دن نیست و نابود ہونا۔ فرمایا کہ اس واسطے دے اندر سب تو بڑا نقص ہے کہ اس نے ایک دن ختم ہو جانا، اور تیری ذات دے اندر بھی یہ نقص ہے کہ تو کتنی کی زندگی گزارے گا، آخر ایک دن تینو موت آنی ہے، تو اس دنیا نو چھوڑ کے جانا ہے۔ تو بابا اس نے کہتا کہ 2 نقص لو، ایک تیری زندگی ختم ہونا لیے، اور اپنے وقت تو بعد اس محل نے بھی ختم ہونا، اور تینو کی پتہ ہے تینو یہ محل دے اندر رہنا نصیب بھی ہونا کہ نہیں۔ اللہ اکبر۔ تو 2 منٹ دی زندگی 100 سال دے برابر جو ہے، اس نے اسی دا دے اتے لگایا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر نے ایک آدمی آیا، اس نے سوال کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ عقل مند کون ہے؟ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس نے 2 جواب ارشاد فرمایا کہ عقل مند وہ ہے کہ جڑا اپنی موت نو یاد کرے اور موت دے واسطے زندگی دے اندر نیک اعمال اکٹھے کرے، وہ عقل مند ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سانو قبر دی زندگی دے متعلق 3 سوالات دس دیتے، فرمایا کہ اے سوال نو، اے انہاں دے جواب نو، مر ربکا، تیرے کو پوچھا جانا قبر دے اندر تیرا رب کون ہے، ما دینوں کا، تیرے دین دے متعلق سوال ہونا، اور ما کنت تقول فی حق ھذا الرجل، بھائی لوگ لکھ دیں من نبیوں کا، چلو وہ بھی درست ہے، من ربوں کا، ما دینوں کا، من نبیوں کا۔ اللہ اکبر۔ اور محبت والے لوگ جو اصل اس کی عبارت ہے ما کنت تقول فی حق ھذا الرجل، لیکن سوال یہ اٹھتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سانو دس دیتا کہ اس کا جواب رب یلا ہے، لیکن قبر دے اندر مر ربوں کا، تیرا رب کون ہے، کس نے جواب دے سکڑا؟ سوال یہ اٹھتا، جواب اس نے دے سکنا جس نے زندگی دے اندر اپنی زندگی رب دی رضا دی خاطر گزاری، جس نے اپنی خواہش نو سامنے نہیں رکھیا، جس نے رب دے حکم نو سامنے رکھیا، اپنی خواہشات نو سامنے نہیں رکھیا بلکہ رب دے حکم نو سامنے رکھیا، رب دی رضا دی خاطر، جس نے زندگی دے شب و روز گزارے، فرمایا اور رب دے متعلق جس نے سارا کچھ پتہ ہویا، رب دی توحید نو، رب دی وحدانیت نو، رب دی شان نو جو جاندا ہویا، جو کل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد پڑھن والا ہویا، اس نے جواب دینا کہ رب اللہ میرا رب اللہ ہے، ورنہ زبان خاموش ہو جائے گی۔ جس دا رب دے نال آن جان نہیں، جس دا رب دے نال لین دین نہیں، اس نے کس طرح جواب دے سکنا رب اللہ؟ اس نے نہیں دے سکنا۔ دوسرا سوال،
تیرا دین کیڑا ہے؟ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک بڑی خوبصورت دعا اور حدیث پاک فرمایا کہ صبح بھی 3 مرتبہ اس دعا نو یاد کر پڑھ، شام نو بھی 3 مرتبہ اپنا اطمینان، اپنی رضا رب دے سامنے رکھ، پڑھیا کر ردینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیہ صلی اللہ علیہ وسلم۔ معنی کیے کہ یا اللہ میں تیرے رب ہون تے راضی یہاں، ردینا باللہ ربا وبالاسلام دینا، مولا میں تیرے دین اسلام دے اتے راضی یہاں، وبمحمد نبیہ صلی اللہ علیہ وسلم، اور تیرے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے میں تیرا عاجز بندہ راضی یہاں۔ جس نو دین دے احکامات اچھے نہیں لگ دے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں سنتا اچھیاں نہیں لگ دیاں، رب دے حکم فرائض اچھے نہیں لگ دے، اس نے کیڑی زبان دے نال سویرے رب نو آکھنا کہ یا اللہ میں تیرے تے راضی ہاں، تیرے دین تے راضی ہاں۔ اگر دین دے اتے راضی ہے تو پھر 5 وقت دی نماز ادا کرنا۔ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے راضی ہے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے اتے عمل کر کے دکھانا۔ اگر دین دے احکامات دے اتے عمل کیتا ہے تو پھر تیرے منہ دے وچوں نکلے گا کہ دین یل اسلام، میرا دین اسلام ہے۔ اور اگر تیرا آن جان دین دے نال نہیں، صرف دین دا نام تو رکھے ہویا ہے، صرف تیرا نام دین آلہ ہے، اسلامی تیرا نام ہے، نام تے غلام رسول ہوندہ ہے، لیکن جدو اس دی حقیقت دیکھو کہ کئی لوگ سارے تے کو جیسے نہیں نہ ہوندے تے ہوندے دشمن رسول نو، نہ تے دین آلہ ہوندہ ہے لیکن زندگی دین والی گزر نہیں ہوندی۔ پھر ما کنت تقول فی حق ھذا الرجل، اے قبر دے اندر تیرے سامنے جو ذات اقدس ہے ادھے متعلق دنیا تے تیرا کی ایمان سے؟ حضور دے نال محبت رکھن والا اے اکثر اوقات نا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعریف کری دیئے، ہمیشہ اللہ پاک یہی توفیق دے وے۔ سرکار دے نا شان بیان کر دی، کدے سرکار دا سیرت بیان کیتی، کدے سرکار دی صورت بیان کیتی، تے کچھ لوگ نہ سمجھ دیں پتہ نہیں صورت کیوں بیان سرکار دی کر دیں، ہمیشہ انہاں سیرت ہی بیان کرنی چاہی دیئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے جیسا بڑھایا بڑھا دیتا، اے حضور دی صورت کیوں بیان کر دیں؟ حضور دی صورت اس تو بیان کر دیا سن کے تینوں یقین آ جائے جدو تیری قبر دے اندر حضور سامنے آنا تے پھر تو آکھے کہ انہاں نوں تے میں پہلے جاندا سا، چہرہ دیکھیا نہیں لیکن چہرے دی ہر ادا، آپ دی زلفاں، آپ دا چہرہ، آپ دے مبارک دند، آپ دی زبان اقدس، آپ دے ہونٹ، آپ دے اکھاں دی تعریف سن کے نا تو قبر دے اندر انشاءاللہ کہے گا ھذا محمد الرسول اللہ، کہ ایڈا سونا ہوتے ہو ہی کوئی نہیں رہ سکتا۔ اور قبر دے اندر تو اس سوال دا جواب دے سکے گا، لیکن اگر حضور دی تعریف، حضور دی سیرت، حضور دی صورت زندگی دے اندر تو نہیں سنی، نہیں اس نے اتے عمل کیتا، نہیں اس نے سمجھن دی کوشش کیتی، تو پھر اس کا جواب اے نہیں، پھر تو نہ حضور نو پہچان سکسے۔ اگر تو درود پاک پڑھن والا حضور دا خاص الخاص امتی ہے تو بھی حضور نو پہچانے گا۔ اور دوسرا سوال یہ اٹھتا کہ حضور بھی کرم کرن نہ اپنے امتی دے اتے نشاندہی کرن کہ اے فرشتے ہو یہی میرا امتی ہے۔ پھر 4 سوال نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دیں کہ تیرے 4 سوال جڑے ہیں نا وہ تیرے قیامت دے سوال نو۔ فرمایا سب تو پہلا سوال ایک تے ہے نماز دا، قبر دے اندر، آخرت دے اندر۔ اور علماء لکھ دیں کہ نماز دے سوال جدو تیرے کو سوال کیتا جانا، اگر نماز دے سوال دے اندر تو فیل ہو گیا تو فرمایا کہ تیری کوئی نیکی تینوں پاس نہیں کرا سکتی۔ اگر نماز دا سوال فیل ہوندہ ہے تو پھر کوئی نیکی تینوں پاس نہ کرائے گی۔ جو پہلا سوال ہے
اس دا جواب دینا ضروری ہے نماز دا، اور پہلا سوال ہی نماز دے متعلق ہونا، کیونکہ اسے دا اعمال دے نال تعلق ہے۔ اگر وہ پہلے سوال دا تو جواب نہ دے سکیا تو سمجھ کے تو فیل ہے، پھر تیرے مقدر دے اندر کروڑا سال دی دوزخ ہے۔ لیکن اگر نمازی ہے نا، میں عرض کرا نا 4 سوال کیسے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ پہلا سوال یہ ہے کہ تو زندگی کیوں جی گزاری ہے، تیری جوانی کیسی گزری، تو زندگی کیسی گزاری، تیری جوانی کیسی گزری، اپنی زندگی دے ایک ایک لمحے دا جواب دینا ہے، اپنی جوانی دے ایک ایک لمحے دا جواب دینا۔ پھر سوال ہے کہ تو رزق کس طرح دا کمایا، کیڑے کیڑے طریقے دے نال تو رزق کمایا، اور اگلا سوال ہے کہ رزق تو خرچ کتے کتے کیتا۔ حضور فرماتے ہیں کہ تیرے کو پوچھا جانا تو رزق کس طرح کمایا، کیڑے کیڑے طریقے تو اپنائے، حلال حرام، اور جدو تو رزق کما لیا تو رزق نو خرچ کتے کیتا۔ فرمایا چوتھا سوال تیرے کو یہ کیتا جانا کہ جتنا علم تیرے کو ہے سی، جو بھی تو جاندا سا، اپنے علم دے اتے تو کتنا عمل کیتا۔ علم اگر تیرے کو بہت سارا ہے، بہت ساریاں کتاباں دی سیاہی تو چٹی ہوئی ہے، لیکن عمل تیرے کو زیرو ہے، تو رب نے قیامت والے دن تیرے کو پوچھنا بھئی تیرے کو علم کتنا سی، اور جتنا تیرے کو علم سی ان دے مطابق اپنے علم دے اتے تو عمل کتنا کیتا۔ علم پڑھنا اور چیز ہے، سمجھنا اور چیز ہے، اور پڑھ کے اس دے اتے عمل کرنا میرے دوستو اور چیز ہے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی فرمایا کہ عبادات دے وچوں میرے رب نو جو سب تو بڑی چیز پسند ہے، سب تو بڑی پسند ہے عبادت، اس کا نام نماز ہے۔ اللہ دی سب تو پسندیدہ عبادت نماز ہے، ملکوتی عبادت ہے، فرشتیاں دی عبادت ہے۔ ایک آسمان دے اتے فرشتے ہاتھ بن کے قیام دے اتے کھڑے ہیں، ایک آسمان دے اتے رکوع دے اندر فرشتے، ایک آسمان دے اتے سجدے دے اندر۔ جدو تو رب نے انہاں نو پیدا کیتا تا قیامت یا جدو رب چاسی اس وقت تک انہاں نے سجدے دے اندر، انہاں نے رکوع دے اندر، جو قیام دے اندر، جو کودے دے اندر، اللہ اکبر، جو سجدے دے اندر، پوری زندگی سجدے دے اندر۔ لیکن میرے مالک دا صدقہ رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم دا، میرے مالک نے ایسی عبادت سانو عطا کی تھی جو ملکوتی عبادت ہے، فرشتیاں دی عبادت ہے۔ اللہ اکبر۔ پھر فرمایا کہ تیری صبح دی نماز، پھر تو ظہر دی نماز پڑھی، درمیان دے وقفے دے اندر جتنے صغیرہ گناہ تیرا اللہ پاک معاف کر دے گا۔ ظہر تو اثر پڑھی، ظہر تو لے کے اثر تک دے گناہ معاف، اور اس تو اگے یہ تے ہر نماز دے متعلق ہے نا، اسی طرح ہر جمعہ دے متعلق ہے، عید دے متعلق ہے، اور رمضان شریف دے متعلق ہے کہ انہاں دا درمیانی حصے دے اتے اللہ اکبر جتنے تیرے صغیرہ گناہ تیرا رب معاف فرمائے گا۔ اگر صغیرہ گناہ نہیں تو انہاں دے بدلے تیرا رب تیرے درجات بلند کرے گا۔ اگر وضو دیکھیا جائے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان، وضو دی بات میرے دوستو بڑی یاد رکھن والی، کہ ایک آدمی وضو کرن لگیا بسم اللہ شریف نہیں پڑھدا، او دے جسم دے اعضاء دھل دین، گناہ جڑ دین، معاف ہوندین۔ لیکن ایک آدمی اگر بسم اللہ شریف پڑھ کے وضو شروع کردا ہے تو پھر صرف وضو دے اعضاء نہیں، جس طرح انسان غسل کردا پورے جسم دے گناہ وضو تو بعد جڑ جاندے۔ اور وضو دے پانی دے متعلق حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ دے بڑے ہی خوبصورت قول نو، چونکہ اللہ پاک نے آپ نو او ملکہ عطا کیتی سی اور او چیز عطا روحانی کیتی سی کہ آپ کسے دے غسل دا وضو دا پانی دیکھ کے دس چھڑدے سن کہ اس دے اندر اے گناہ ہے، اس نے اے کبیرہ گناہ کیتا۔ اور آپ نے نا بڑی خوبصورت وضاحت کیتی، بڑی بات سمجھن والی ہے۔
آپ نے نا ایک اس بندے دے گناہگار دی بات کی تھی کہ جس نے وضو کیتا او دے جو ہے نا وضو دا پانی اس دے اندر غلاظت ہے، جس تے تھوڑے گناہ اس دے اندر عفیفہ اس نو غلیظہ دا نام دیتا گیا۔ اللہ اکبر۔ اور حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ نے بڑی خوبصورت بات لکھی، فرماتے ہیں کہ وضو کرن تو بعد نا جو وضو دا پانی ہے نا گردا ہے، جس دے نال وضو کیتا ہے، جس دے نال غسل کیتا ہے، خاص کر کے وضو دا پانی، وضو دا پانی ناپاک نہیں ہوندا لیکن ہے طاہر مطہر نہیں۔ وضو دا پانی طاہر مطہر نہیں۔ طاہر کس نو آکھدن جڑا پاک ہے، مطہر کس نو آکھدن جڑا پاک کردہ ہے۔ بڑی خوبصورت بات اور سمجھن والی نمازیاں دے متعلق کہ جو آدمی وضو کرتا ہے، وضو دا پانی اگر کپڑے دے اتے لگدا، لوگ بڑیاں بڑیاں گلاں کردے نا، بیچارے میرے نالا دے اندر سمجھدے نا پتہ ہوندا کہ آکھنا کہ نہیں، آدھن جی وضو دا پانی لگ گیا ہے، کپڑے بھی پلیت ہو گیا۔ میرے دوستو نہیں، وضو دا پانی پاک رہندا، لیکن کوئی اور آدمی اودے نال وضو نہیں کر سکدا۔ اور ایک سوال اور اٹھدا کہ کئی بزرگاں دے وضو دے پانی لوگ پیندن ہے تو خیر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے متعلق، اور باقی پھر لوگاں دے اپنے ذہن نو، لیکن اس دا پینا انہوں نے جائز لکھیا۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اس دا پینا جائز لکھیا۔ اگر کسی بزرگ دے وضو دا پانی کوئی آدمی گھٹ بھردا ہے تو اس نے جائز لکھیا، لیکن وضو دے پانی نو طاہر لکھیا، مطہر نہیں لکھیا۔ یہ بات سمجھن والی ہے کہ کسی دے وضو دا پانی دوبارہ جنہ جگہ دے اتے پانی عام نہیں نا، اسی تے پانی دی قدر نہیں نہ کردے، سانو کی پتہ پانی دی قدر کی ہے۔ اس علاقے دے چلا جا جتھے پانی نہیں ملدا، تینوں پانی دی قدر پھر ہوگی۔ جتھے ایک لوٹا پانی دا لے کے پورے جسم دا غسل کر لیندے، انہاں دا طریقہ ہوندا، انہاں نوں پتہ ہوندا، لیکن جس وقت تو غسل کردا تے پتہ نہیں ٹینکیاں ضائع ہو جاندیاں۔ اس پانی دے متعلق بھی سوال کیتا جانا نا، تو کتنا ضائع کیتا۔ تے جے چاچے ریاض کول سوال ہویا بتو لیٹرینہ دھون لگیا، موٹراں چلا لئیاں دو تے انہاں دے جناب پائپ تو کھول دتے، اگر انہاں دا حساب ہویا تو پھر ریاض دا کی بڑھے گا؟ میرے دوست ہر چیز دا سوال ہے، ہر چیز دا سوال ہے۔ وضو دا پانی کتنا استعمال کیتا، کس طرح استعمال ہویا، جیڑا استعمال ہویا اس نو پانی نو تو گندا نہیں کہہ سکتا، لیکن دوسرا آدمی کو دے نال وضو نہیں کر سکتا۔ دیکھو نا، میں تانوں نا ایک مثال عرض کراں، حدیث پاک دی کتاباں دے اندر پہلی امتاں دے ایک بزرگ دا واقعہ آندا، اور اگر اس نو نا غور دے نال دیکھیا جائے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جس وقت واقعہ اس جریج آدمی دا بیان کیتا، بزرگ دا، عابد دا، اور حدیث پاک جو ہے اگر اس کو دیکھو نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ ایک آدمی اس نے باہر جنگل دے اندر ڈیرا لگایا ہے، اللہ اللہ کردہ ہے، اور اللہ اللہ جدو کردہ ہے، بڑے دن ہو گئے گھر نہیں گیا، اس دی ماں اس نے ملن دے واسطے گئی، اس دی ماں اس نے ملن دے واسطے گئی۔ ماں نے نا حدیث پاک کے الفاظ کس طرح میرے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اوپر رہندا سی، ماں نے نا منہ اوپر کر کے متھے اتے ہاتھ رکھ کے، اللہ پاک علم عطا کردہ، لیکن میرے حضور نو میرے رب نے کس طرح علم عطا کیتے سمجھ نہیں آندی۔ سمجھ تو بالا تر بات ہے کہ بات اس دی موسیٰ علیہ السلام بنی اسرائیل دا بندہ ہے، موسیٰ دی امت دا ہے، یا عیسیٰ علیہ السلام دی امت دا ہے۔ حضور فرماتے ہیں کہ اس دی ماں نے اس طرح متھے اتے ہاتھ رکھ کے نا اس نے آواز دیتی، یا جریج یا جریج۔ وہ نماز آدمی پڑھدا پیا سی، اس نے سوچیا کہ ماں دی آواز ہے، نماز چھوڑا یا ماں دی بات سنا۔ بہرحال اس نے نماز دے دوران فیصلہ کیتا، اس نے کہا ماں نو گھر جا کے مل ایسا رب دی عبادت نہ چھوڑ دا۔
دی ماں نے اس نے ایک بد دعا دیتی. اس نے کہا کہ جریج تو مینوں ملیا نہیں، بڑے دن ہو گئے نہ تو میرے کول گھر آیا. اگر میں تیرے عبادت خانے دے اندر آئی ہاں پھر بھی تو میرے نال ملاقات نہیں کیتی. تیری ادو تک موت نہ آوے جدوں تک کسے زناکار عورت دا منہ تو نہ دیکھ لوے. ماں دی بد دعا ہے، لیکن بد دعا دے اندر نہ بڑیاں آسانیاں نے. نہ ماں نے بے ایمان ہونے دی دعا کیتی. ماں دی دعا دنیا دے اندر بھی لگ دی ہے، آخرت دے اندر بھی لگ دی ہے. اے نا کدے بھی ذہن دے اندر نہ بٹھاؤ ماں باپ دی دعا میرا اللہ اولاد دے حق دے اندر قبول کردا ہے. وہ جو اس علاقے دا چودھری سی، اس نے ایک عورت تیار کی تھی. اس نے آکھیا جا اس نے متعلق نہ جا کے غلط خبر پھیلا، ادی بدنامی کر، چونکہ نیک آدمی نو لوگ دیکھ نہیں سکتے. پھر میرے رب دے امتحان بھی ہوندے نا، انہاں امتحاناں دے وچوں بھی گزرنا پیندا. اس آدمی دے کول گئے، لوگاں نے تے عبادت خانے نو ہیٹھوں ڈھانا شروع کیتا، مٹی دا سی. اینڈ دے اتنے پہنچے نا تو اوپر تو ہیٹھا نیچے آئے. انہوں نے پوچھا کی گل ہے؟ دس دن کہ تیرے اتنے ایسا عورت نے تہمت لگائی ہے. احادیث دی کتاباں دے اندر 6 طریقے دے نال اے واقعات دا 6 طریقے دے نال تھوڑی تھوڑی تبدیلی دے نال. اللہ اکبر. اس نے آکھیا بھئی اس طرح کرو، مینوں پہلو اپنی ماں دی زیارت کر لین دیو، ماں نوں ملن دیو، پھر اس تو بعد میں تہاڈے معاملات نپٹانا. وہ پہلو ماں کول جا کے معافی منگی، ماں نوں کہا مینوں معاف کر دے، تو مینوں بد دعا کوئی نہ کوئی ضرور دیتی. ماں نے دسیا کہ اے بد دعا دیتی. ہو سکیا اے تیری بد دعا تے لگ گئی ہے نا، لوگاں میرے مگر نا تہمت لگا دیتی ہے زنا دی. واپس گئے اپنے مقام تے، لوگ سارے اکٹھے. وہ بی بی بھی آ گئی. اس بی بی دے کولو انہاں نے پوچھیا کہ تیرے پیٹ دے اندر بچہ کس دا؟ تو بی بی نے دسیا کہ اس عابد آدمی جریج بزرگ دا ہے. اور اس نے نا نفل ادا کر کے اللہ دی بارگاہ دے اندر دعا کر کے اس نے بی بی دے کولو پوچھیا کہ بی بی دس تیرے نال میں برائی کتھے کیتی ہے؟ اس نے آکھیا کہ تو اس درخت دے نیچے میرے نال برائی کیتی ہے. سارے لوگاں نو لے کے وہ بی بی نو بھی لے کے عابد اس درخت دے نیچے پہنچ گیا. اس نے نا درخت نو آکھیا کہ تو اللہ دی مخلوق ہے اور میں اللہ دا بندہ ہاں. اگر تیرے نیچے میں برائی کیتی ہے تو پھر تو بول کے دس. اگر کسی ہور نے اس عورت دے نال برائی کیتی ہے تو پھر بھی دس. میں ایک تانوں اصول عرض کرانا، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مقام تمام انبیاء تو اعلیٰ، حضور دے صحابہ دا مقام تمام نبیاں دے صحابہ تو اعلیٰ، میرے حضور دے اولیاء اللہ دا مقام تمام انبیاء دے اولیاء اللہ تو اعلیٰ. انہیں بڑا عجیب غیب دا علم ہے تے لوگ تے غیب دے علم دے اندر اللہ دے نبیاں نو بھی نہیں مندے. بات نہیں تو سمجھی میری. غیب دے علم جدو آوے نا تے لوگ آتے جی نبی بھی کوئی نہیں پتا، لیکن یہ نبی نہیں نا، یہ ولی ہے تے ولی بھی بنی اسرائیل دا ہے. اور اگر میرے حضور دی امت دا ولی ہوئے، اصول دیکھو نا، تمام انبیاء دے اولیاء اللہ تو میرے حضور دی امت دے اولیاء اللہ دا مقام بلند ہے. جریج بیچارے دا کی مقام ہے؟ حضور دی امت دے اولیاء اللہ دے سامنے درخت دی ٹہنی ٹہنی بولی، درخت دا پتا پتا بولیا کہ جریج تو بے گناہ ہے، اے عورت نے میرے ہٹھے زنا فلانے چرواہے دے نال کیتا ہے. درخت دا ایک ایک پتے نے گواہی دیتی، درخت دی ایک ایک ٹہنی نے گواہی دیتی. پھر آپ نے اس عورت کو سامنے کھڑا کر کے آپ نے فرمایا ایک اور گواہی لے لاؤ. آپ نے فرمایا یا بابوسو،
من ابو کا، اے عورت دے پیٹ دے اندر تو جو بچہ ہے. کدی ماں دے پیٹ دے اندر بچے بولے؟ یار بات سمجھن والی ہے. بیان کرن والا کون ہے؟ اللہ دے رسول دی ذات ہے. کدی ماں دے پیٹ دے اندر کچے بچے بولے؟ ہاں چھوٹے بچے بول دیں، چھوٹی عمر دے بچے بول دیں. قرآن کہندا وشاہد شاہد من علیہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین وان کان قمیصہ قد من دبر فکذبت وہو من الصادقین. ہاں قرآن کہندا کہ یوسف دی پاک دامنی دی گواہی بچے نے دتی، اور جو میں آیات عرض کیتیاں نے پڑھ کے دتی کہ اگر یوسف دا قمیض اگوں پھٹیا ہے تے یوسف گناہ گار ہے، اگر پچھوں پھٹیا ہے تے عورت گناہ گار ہے. دیکھو جدو دیکھیا فلما را قمیصہ قد من دبر تے قمیض پچھوں پھٹیا ہے، فرمایا قال انہو من قید کن ان قید کن عظیم. فرمائی عورت تہمتاں لگا دیا یوسف دا دامن پا کے. اگر میرے حضور صلی اللہ علیہ وسلم دی امت دا کوئی ولی اللہ غیب دی خبر اللہ دی عطا کردا طاقت دے نال، روحانی طاقت دے نال اگر کوئی بات کردا تو لوگ نبیاں نو بھی نہیں چھوڑ دے، لوگ ولیاں نو نہیں چھوڑ دے. لیکن بنی اسرائیل دا ولی ہے، اس نے کہا اے عورت دے پیٹ دے اندر یا بابوسو من ابو کا، تیرا باپ کون ہے؟ تو جادا وہ بھی ساڈے جائے نسی بھی ساڈے جائے. تو کسا حاملہ عورت دے سامنے کھڑو کے ادھر کولو پوچھ رہا یا بابو سو من ابو کا. یار گل سمجھن والی ہے. عقل اللہ پاک نے تہانوں مینوں سب نو عطا کیتی ہے. کسے عورت حاملہ دے سامنے کھڑے ہو کے بات تے کر، ادھر کولو پوچھ رہا تیرے پیٹ دے اندر جو بچہ ہے دس تیرا پیو کیڑا ہے، تے سن بھی پتہ لگا تو ان نہ جیا تو وہ تیرے جائے. جے تیرے آنکھیں کوئی نہ لگے تو پھر اسی سمجھ دیا کہ تو جھوٹا ہے. اللہ دے نیک لوگ سچے. ادھر کیا یا بابو سو من ابو کا، کہ دس تیرے پیٹ کے اندر، عورت دے پیٹ کے اندر جو تو بچہ کچا ہے تیرا باپ کون ہے؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دیں کہ اس دی آواز لوگاں نے سنی. اس نے آکھیا کہ تسی میرے باپ نہیں، میرا باپ چروا. میرا اللہ اپنے لوگاں دی پاک دابری اس طرح ثابت کر دیں. اللہ اکبر. لیکن میں جو بات وضو دی سی، تسی بھی بڑے حیران ہو سو کہ بات وضو دی پہ کرتا چاہ کے جرائد تے جا کے رکھ دیتی. جرائد دا مقام دیکھو، کچے بچے نے اس کی گواہی دیتی، درخت نے گواہی دکھتی. لیکن جرائج قیامت والے دن نہ جرائج دا منہ روشن ہونا، نہ جرائج دے ہاتھ روشن ہونے، نہ جرائج دے پیر روشن نو. میرے حضور دے امتی تو جو وضو کردا انتم غر المحجلون یوم القیامت بآثار الوضو. میں نا اکثر اور بھی پڑھ دے لوگ یہ نہیں پڑھ دے، میں نا بڑا لطف آندا جدو درود پاک پڑھی دا الصلاۃ والسلام. سنو تو سی یار ایک میری تو بات سن لو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا قائد الغر المحجلین. یہ میں نا کی بڑھدا کہ اے وضو دے آثار چمکڑ آلے روشن آلے نبی، تیرے تے سلام ہوئے کہ تو ساڈا قائد قیامت والے دن بن کے سانو جنت لے جانا ہے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا قائد الغر المحجلین. حضور دے کولوں پوچھیا یا رسول اللہ اپنی امت نو کیویں پہچان سو؟ فرمایا کہ میری امت دے وضو دی وجہ تو ہاتھ بھی نور علی نور ہون گے، چہرہ بھی نور ہوے گا، پیر بھی چمکدے پے ہون گے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا حدیث قدسی ہے نا کہ جدو نفلی عبادت دے ذریعے اللہ فرماندے فکنت سمعہ الذی یسمع بہ وکنت بصرہ الذی یبصر بہا. مطلب میں اس بندے دے ہاتھ بن جانا، میرے ہاتھاں نال کم کردا، میں اس دا اکھاں بن جانا، میری اکھاں نال دیکھدا، میں اس دی زبان بن جانا، میری زبان دے نال گل کردا. اللہ دی زبان ہے نا جرائج دے منہ دے اندر. اس نے پوچھیا یا بابو سو
من ابو کا تیرا باپ کون ہے نا وہ زبان، ہے نا وہ کن. لیکن میرے حضور دے ایک سادے جائے امتی دا او مقام ہے کہ جڑا جریج نو نہیں ملیا، جریج نو نہیں ملیا. میرے حضور علیہ السلام دی ذات اقدس نو چھوڑ کے کسے نبی دی امتی نو اے مقام نہیں ملیا. لوگ تے نا گلاں کردے نا نبی دے، اسی نبی نو نور نہیں مندے. کوئی نور آکھے، کوئی بشر آکھے، پہندا ہر پاسے ایہو شور ڈٹھا. کوئی نور آکھے، کوئی بشر آکھے، پہندا ہر پاسے ایہو شور ڈٹھا. اللہ والیا گل مکا چھوڑی، تسا ہور ڈٹھا سا ہور ڈٹھا. انہاں دی اپنی نورانیت ہے، 1,24,000 پیغمبرہ دی، لیکن میرے مصطفیٰ دی نورانیت اپنی ہے. حضور دے نور دا صدقہ، بات نہیں سمجھے، میرے حضور صلی اللہ علیہ وسلم دے نور دا صدقہ حضور دی امت نو قیامت والے دن وضو دے آثار چمکن گے. گویا کہ حضور دی اس نور دا ایک حصہ حضور دے امتی وضو کرن والے نو ملے گا. نہ عیسیٰ دے امتیاں نو ملیا، نہ موسیٰ دے امتیاں نو ملیا، نہ ابراہیم دے امتیاں نو ملیا. کسی نبی دے امتی نو اے نور نہیں ملیا. اگر اے نور ملیا ہے تو میرے مصطفیٰ دے نور دا صدقہ حضور دے سادے جائے امتی نو، حضور دے سادے جائے امتی نو، ان پڑھ امتی نو سادہ جائے امتی ہے. حضور نے فرمایا کہ جیڑا چاہتا ہے کہ قیامت والے دن مینوں نور زیادہ تو زیادہ ملے، میرے ہاتھ زیادہ تو زیادہ روشن ہون، میرا منہ زیادہ تو زیادہ چٹا ہوئے، میرے منہ دے وچوں لاٹا نکلن، میرے حضور نے فرمایا کہ او کسرت دے نال وضو کیتا کرے. اور جتنی کسرت دے نال تسی وضو کرو گے، فرمایا قیامت والے دن اتنا تہاڈے چہرہ، ہاتھ تے پیر روشن ہون گے. میرے دوست اپنے نبی دا مقام سمجھ، اپنے نبی دا مقام سمجھ کے اس نبی دے صدقے تیرے رب نے تینوں کتنیاں کتنیاں نعمتاں اس جہان دے اندر عطا کیتیاں، اور تینوں کتنیاں نعمتاں آخرت دے اندر تیرا رب عطا کرے گا. اللہ پاک عمل دی توفیق عطا فرمانا. آمین بجائے سیدنا